السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نحمدہ ونصلی علی رسولہ الکریم، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من ہمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ صدق اللہ العظیم۔ میری ایکو بند کر۔ ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسع، جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر ہے۔ بھئی ڈبلنگ بند کر دے، سادہ چلا۔ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٍ فَعَالٌ لِمَا يُرِيدُ نَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ إِنَّ رَبِّي قَرِيبٌ مُجِيبٌ وَهُوَ الْغَفُورُ الْوَدُودُ ذُو الْعَرْشِ الْمَجِيدُ۔ جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، خاتم الانبیاء، صدر العلا، شمس الضحیٰ، مصدر مہر و وفا، سرچشمہ صبر و رضا، منبع رشد و ہدا، والی بطحا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسے۔ صاحب اور ساتھیوں، میرے ذمہ میرے بھائی طارق وٹو صاحب نے مضمون لگایا ہے والدین دی عظمت، ادب و احترام دے بارے چ، اور او یہ سالانہ پروگرام اونا دے پائی سارے مل کے یہ پروگرام کرواندے نے۔ اپنے باپ دی دعا واسے اللہ تعالیٰ انہاں دے والد دی قبر نو جنت دی کیاری بنائے، اور زندگی دے گناہ اللہ معاف فرمائے۔ اچھی کہہ دو آمین۔ والدین دی عظمت دے اور انہاں دے ادب و احترام دے متعلق میں گزارشات کرنا چاہنا۔ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا، اور فیصلہ کر لیا ہے تیرے رب نے، حکم دے دیتا ہے تیرے رب نے، اللہ تعبدوا الا ایاہ، کہ تو خاص عبادت کر میری۔ ایاک نعبد و ایاک نستعین، ایاہ ایاک، خاص ہم تیری ہی عبادت کرتے ہیں اور خاص ہم تجھ ہی سے مدد مانگتے ہیں۔ عبادت بھی رب دیے تے مدد بھی رب کو لو منگنی۔ تیرے رب نے فیصلہ کر لیا ہے کہ تو عبادت میری کرنی ہے خاص۔ دوجا فیصلہ تیرے رب نے کیتا ہے کہ اپنے بڑھے ماں باپ دی خدمت کرنی۔
زمین دی دھرتی تے شرک نالوں بڑا گناہ کوئی نہیں، کیونکہ مشرک جیڑا ہے نا وہ میری زمین نو اللہ دے نے سونے نہ بھی بھر دے، میں مشرک دا سونا بھی قبول نہیں کرنا۔ اور 18 نبیاں دا نام لے کے اللہ نے کہا ہے وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ، اگر 18 نبی بھی میری ذات نہ شرک کر دے میں انہاں دی زندگی دے اعمال بھی تباہ و برباد کر دیں۔ پھر اللہ نے اپنے نبی نو مخاطب کر کے کہا لَإِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ، اے میرے محبوب اگر تسی بھی میری ذات نہ شرک کرو میں تھوڑی زندگی دے اعمال بھی تباہ و برباد کر دیں۔ یعنی نبی شرک کردہ نہیں، اللہ نبیاں نو یہ بات کہہ کے سمجھان سانو ڈے نے کہ شرک دنیا دا اتنا بڑا گناہ ہے کہ دی معافی نبی نو نہیں تے امتیو تھوانو کیویں نہیں ہوئے گی۔ اس واسطے میرے بھائیوں ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء وَمَن يُشْرِكْ بِاللَّهِ فَقَدْ حَرَّمَ اللَّهُ عَلَيْهِ الْجَنَّةَ، اللہ نے شرک معاف نہیں کرنا، اس تو علاوہ جنہیں گناہ ہون گے معاف کر دے۔ ہن شرک تو بعد اس زمین دی دھرتی تے سب تو بڑا گناہ ہے والدین دی نافرمانی۔ بوڑھے ماں باپ نو گالیاں دینا اور بڑھے پیو دے سامنے کھلو کے اچھی اچھی بولنا۔ قرآن آندہ ہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِنْدَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا، دعا چو ایک بڑھا ہو جائے او کلاہما یا دوویں بڑھاپے نو پہنچ جا فَلَا تَقُلْ لَهُمَا اُف، عربی زبان دے اندر سب تو کم تر لفظ جڑا ہے او اوف ہے، اس تو کٹیا لفظ کوئی نہیں۔ فرمایا انہوں نے اوف بھی نہیں کہنا۔ وَلَا تَنْهَرْهُمَا، اس مائی تے بابے نو چڑکنا بھی نہیں، چڑکی دا تے چھوٹے نو تے وڈے نے۔ قرآن نے کیوں کہا کہ انہوں نے چڑکنا نہیں؟ یہ تے بڑے نے نا، بڑیاں نو چڑکنا تو نہیں نا چاہیے، بولیے کہ چڑکنا چاہیے، بولو تو صحیح۔ پھر رب نے کیوں کیا چڑکنا نہیں؟ بھئی بات یہ ہے کہ جدوں بندہ بڑھا ہو جائے نا او دی عادات بچیاں والیاں ہو جاندی ہیں۔ غلطی سمجھ آئی؟ جدوں تو بچہ سے الٹیاں سیدھیاں حرکتاں کرنا ہے، کدی تیرے ماں باپ نے تینوں چڑکیا نہیں سی، ہن بابے کو کوئی ایسی گل نکل آئے تو یہ نہیں کہنا ابا تینوں عقل نہیں ہے، بولنا کیوں ہے؟ ہن جنہیں تینوں عقل دیتی ہے انہوں آنا عقل نہیں ہے، جنہیں تینوں بولنا سکھایا انہوں آنا بولن دی جاچ نہیں ہے۔ بولیے جنہیں تینوں لکمے دے کے اپنے خون پسینے دی کمائی نہ جوان کیتا ہے ظالمہ، آج اس باپ نو گلاں کرنے۔ ماں باپ دی بے ادبی کبیرہ گناہ ہے۔ بڑی توجہ نہ میری گفتگو نو سماعت فرمانا۔ کتاب القبائر امام زاہبی رحمہ اللہ دی کبیرہ گناہ تے کتاب لکھی امام زاہبی نے، وہ دے اندر انہاں باب بنے ہیں باب عقوق الوالدین، والدین دی نافرمانی کبیرہ گناہ ہے۔ صغیرہ گناہ نماز پڑھنا معاف ہو جاندے نے، کبیرہ تو جب تک انسان تائب نہ ہوئے اس وقت تک کبیرہ گناہ معاف نہیں ہوتا۔ تے اگر تیری نافرمانی کرن دی وجہ تو نافرمان ہے، ماں باپ نہ ناراض ہے، تے تیرا ماں باپ دنیا تو ٹر گیا، ظالمہ قیامت تے دن رب نو چہرہ کیڑا وکھائے گا؟ جدا والدین دنیا تو ناراض کیا ہے وہ سمجھے میری زندگی دیا نمازاں گل ہو گئی ہیں، کیونکہ باپ دی رضا دے اندر اللہ دی رضا ہے۔ اگر زمین تے تیرا بڑھا پیو راضی ہے، آسمان تے رب راضی ہے۔ اگر تیرا باپ تے ناراض ہے، عرش تے رب بھی ناراض ہے۔ تو جڑا والدین دا گستاخ ہے ساری ساری رات کھلو کے نفل پڑھے، حج کرے، عمرے کرے۔ صحیح ترغیب و ترہیب علامہ البانی دی باب حقوق الوالدین، آقا فرماندے نے اے دی کسے نیکی دی رب نو لوڑ ہی کوئی نہیں، تینو قیامت دے دن کسے نیکی دا مچھر دے پر دے برابر بھی اجر نہیں لبنا اگر تیرا بڑھا ماں باپ تیرے تے ناراض ہے۔ اصحاب الاعراف ہون گے،
आराफ समझते हो? 9वें पारे च एक सूरा आराफ है। आराफ किनू किया जाता है? आराफ जन्नत ते जहन्नम के दरम्यान च एक जगह है, उच्चा जिहा टीला है, उन्होंने आराफ कहते हैं। नेमता सामने ने, खा नहीं सकणगे। जन्नत सामने में, जा नहीं सकणगे। जहन्नम सामने में, जहन्नम च भी जा नहीं सकणगे। वजह हजरत अब्दुल्ला बिन अब्बास रजी अल्लाह तआला अन्हुमा दी मरफू हदीस है। आंदने कौन ने लोग असहाबुल अराफ? खारजू इलल जिहादी बिगैर रिज़ाई आबाइहिम व उम्महातिहिम। इन्हां माँ बाप की इजाजत तो बगैर जिहाद कीता होएगा। माँ बाप की ना फरमानी इन्हां जन्नत च नहीं जान देगी, ते जेड़ी शहादत इन्हां अल्लाह दे राह च लई वो जहन्नम च नहीं जान देगी। हत्ता यक्ज़ी अल्लाहु अमरा, इन्हां दा फैसला रब दे सुपुर्द है। पता नहीं उन्हें फैसला किवें करना है। माँ बाप की नाफरमानी इतना बड़ा गुनाह है, और माँ बाप का नाफरमान कयामत के दिन अल्लाह की अदालत चाहेगा, रब एदे वल नजर उठा के वेखणगे भी नहीं। इनू मामूली गुनाह समझते हो? और माँ बाप के नाफरमान ते अल्लाह की लानत है। जिहड़ा वालिदैन का नाफरमान है, फरमाया वला तनहरहुमा, डांटना नहीं। फरमाया वकुल्लहुमा कौलन करीमा, इन्हां नाल नरम लहजे च गल करनी है। ऐसा अखा चुक के बाप की अख चख पा के गल ना करी, अरश ते रब नाराज हो जाएगा। माँ बाप के सामने उच्ची ना बोली, बेअदबी के जुमरे च आएगा। संग फाड़ फाड़ के इन्हां दे सामने ना बोल। इस बाबे नू सताया ना कर, इस बाबे नू गालियां ना दिया कर, बाबे नू तू करके ना बुलाया कर। तो याद रख, अगर वालदैन की नाफरमानी तू करना है, अब्बे नू गालां कढ़ना है, बुरा बोलना है, उच्ची बोलना है, बकवास करना है, तो तेरे जेड़े जम्मे ने ये जिस टोपे देना ही उस टोपे लैन वास्ते भी तैयार होई। दुनिया मुकाफाते अमल है, जैसा करोगे वैसे ही भरोगे। को समझ भी आउन डई जे कि को हूं हां भी नहीं करदे पे। चलो सुभान अल्लाह नहीं आउंदी तो इन्ना लीला ही पढ़ी जाओ। तो मैं बात कर रहे हैं वक़ज़ा रब्बुका अल्ला ताबुदू इल्ला इय्याहू। अल्लाह ने अपनी इबादत दे नाल वालिदैन की खिदमत नू अटैच कर दिता है कि रूए जमीन ते मेरी इबादत तो बाद अगर नंबर है तो तेरे बूढ़े वालदैन है। और एक जगह ते नहीं, 5 जगह ते कुरान च अल्लाह ने अपनी इबादत तो बाद वालदैन का तज़किरा किया। अपनी इबादत ना वालदैन की खिदमत नू अटैच किया। क्यों? मेरी इबादत तू इस वास्ते करनी है, मेरे जैसा कायनात च दाता नहीं, ते बुढ़े मापियां की खिदमत तू तां करनी है, इन्हां जैसा कायनात च नाता नहीं। पूरी दुनिया के दाते कट्ठे हो जान लोकां दे, साडा नहीं, साडा ही कोई है। अर्श वाले दाता का मुकाबला कर सकते नहीं। ते पूरी दुनिया के नाते कट्ठे हो जान, तेरे माँ बाप के नाते का मुकाबला नहीं कर सकते। आ सारे रिश्तेदार कट्ठे कर लो। जेड़ा दुख दर्द अल्लाह ने तेरे बाप के दिल च रखे, तेरी माँ के दिल च रखे, वो कायनात के अंदर किसी रिश्ते च नहीं। बुढ़े प्यो ने जो हाथ चुकने ने ना, आका फरमाते ने बाप की दुआ औलाद के हक च अल्लाह रद्द नहीं करते। ये क्लीयर कट हदीस है। कई मौलवियों ने तो मां मां कर करके ना, मां बस मां ही है, प्यो कख भी नहीं। वो अब्बे नूं ना खुडे लैन ला छड़िया है, मां मां ही बस। और भाई मां के कदमां थले जन्नत है, ते जन्नत का तवाफ करना ही। अल वालिदु औसतु अबवाबिल जन्ना, उस जन्नत का दरमियाना दरवाजा तेरा प्यो है। बाप की खिदमत करेगा तो जन्नत च वड़ेगा, तो जे बाप की नाफरमानी करके टुर गया, मां नूं कलेजे ना ला लिया, तो क्यामत नूं मैं वेखांगा किवें जन्नत च वड़ना है। बोलते नहीं। कुरान ने वालिदैन का लफज बोलिया, कली मां का नहीं। मां की अजमत शान मुकाम अपनी जगह ते मुसलम है, लेकिन दुनिया की किसी हदीस से बात नहीं आई कि मां अगर दुआ करे तो अल्लाह कबूल कर लेंदे ने। अगर हदीस आया तेरा बुढ़ा प्यो तेरे बारे च हथ चुके, अल्लाह उहदे उठे हत्थां नूं खाली वापस नहीं मोड़दे।
ذرا غور کیجیے. اور والدین دا لفظ آیا قرآن جتوں بھی قرآن پڑھو گے. دوسرا مقام ایک عبادت اور والدین کٹھے. دوسرا مقام فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. اے بنی اسرائیل والیو جی اللہ جی کی گل ہے. فرمایا مینوں وعدے دیو نا. پہلا وعدہ اے وے کہ میرے تو علاوہ کسے دی عبادت نہیں کرنی. تے دوجا گل اے وے دوجی بات بڑھے ماں باپ دی خدمت کرنی ہے. بوڑھے ماں باپ دا ادب کرنا ہے. انہاں نہ نیکی کرنی ہے. یہ قرآن دا دوجا مقام. تیسرا فرمایا وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. عبادت اللہ دی کرو. اے پارا پنجویں پہلا پارا پہلا سی. اے پنجواں پارا ہے عبادت اللہ دی کرو. او دی ذات نہ کسے نو شریک نہیں ٹھہرانا. تے دوجی گل اے وے بڑھے والدین دی خدمت کرو. یہ تیسرا مقام ہے. اگے چوتھا آ گیا ہے قُلْ تَعَالَوْا أَتْلُ مَا حَرَّمَ رَبُّكُمْ عَلَيْكُمْ أَلَّا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد اچھی کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم. محبوب جی اعلان کر دیو تالو آ جاؤ میں دسنا وا جیڑیاں گلاں چیزاں رب نے تھوڑے تے حرام کر دتیاں نے. انہاں وچوں پہلی گل اے وے کہ اللہ نے شرک تھوڑے تے حرام کر دیتا ہے تے والدین دی نافرمانی بھی تھوڑے تے حرام کر دیتی ہے. اگے مقام نمبر 5 اللہ فرماندے نے انشکر لی ولی والدیک. وہ میرے بندے میرا بھی شکر ادا کرتے اپنے بڑھے والدین دا بھی شکر ادا کریا کر. ہونے تھے دو باتاں نے. وَقَضَى رَبُّكَ اللہ تعبدو عبادت کدی کرنی ہے ربک جو تیرا رب ہے. رب دا معنی کی ہوتا ہے جتھے جتھے مخلوق وس رہی ہے نا او دی جگہ تے او دی تباہ تے مطابق دین والے نو عربی چ رب باندھے نے. کو سمجھ آئی جے کہ کوئی جتھے جتھے مخلوق وس رہی ہے او دی جگہ تے او دی تباہ دے مطابق دین والے نو عربی چ کی آندے نے رب. ہونے تھے مثال لگا دے. حضرت موسیٰ نے اللہ بھوک بڑی لگی روٹی چاہیے دی. فرمایا موسیٰ اچ کیا ہے آسا. فرمایا پتھر تے مار. پتھر دے ماریا پتھر ٹوٹا وچوں پھر پتھر پھر پتھر پھر پتھر. 7ویں پتھر دے پیڑ چ کیڑا ہے جدے منہ چ کالا سبز پتا ہے تازہ. نبی موسیٰ نے اللہ تیری قدرت کتھے 7ویں پتھر دا پیڑ تے کتھے کیڑا دے تازہ سبز پتا. فرمایا موسیٰ اس کیڑے دے منہ نہ کان لائے آندا کی ہے بیا. تے کیڑا کہہ رہے ہیں سبحان من یرانی وَيَسْمَعُ كَلَامِي وَيَرْزُقُنِي وَلَا يَنْسَانِي. موسیٰ جی پاک او ذات جڑی 7ویں عرش تو 7ویں پتھر دے پیڑ چ مینوں ڈائریکٹی ویندی ہے بھائی. پاک او ذات جیڑی میرا کلام 7ویں عرش تے ڈائریکٹ پئی سن دی ہے. پاک او ذات موسیٰ جی جیڑی روزانہ مینوں تازہ رزق دیندی ہے تے مینوں بھول دی وی نہیں. اینوں رب باندھے جے. وَقَضَى رَبُّكَ جتھے جتھے مخلوق وس رہی
آنڈا ویکھیا جی آنڈا بولو تو صحیح آنڈے ہو آنڈے چ کنیاں چیزاں نے ایک سفیدی تے ایک زردی الگ ہے کہ مکس ہے الگ آنڈا لوڈ کرنے ہیں گڈیاں تے جدو لوڈ کیتا ہے ہلیا لایا پھر ہلیا شاپر چ پا کے اندر پھر ہلیا تو آواز آتی ہے میری ربوبیت ویخ میں آنڈے دی سفیدی تے زردی نو آپس مکس نہیں ہون دیتا تے جس آنڈے دی سفیدی تے زردی مکس ہو جائے انہوں کی آندے ہو آنڈا گندا ہے مشرک آنڈا گندا ہے جیڑا گندا آنڈا ہوئے انہوں کتے سوڑ دے ہو روڑی تے گندی ٹوکری چ نالی چ ہیں وہ تو آواز آتی ہے توحید دی سفیدی چ شرک دی زردی مکس کر کے نہ ہی نہیں تے تینوں گندا آنڈا سمجھ کے جہنم دی ٹوکری چ وگا دیا ہن آنڈا جیڑا مرغی تھلے آندا ہے دیسی آنڈا فارمی دی گل نہیں کردا فارمی تے 40 دن ہی تیار جیڑا کھا لے 20 دن ہی تیار بول یہ دیسی آنڈے دی گل کرنا مرغی تھلے آیا 18-19 دن گزرے وہ جڑی آنڈے دی سفیدی ہے نا آنڈے دی سفیدی وہ دا چوزا بنتا ہے زردی دا نہیں بنتا سفیدی دا نکی جی چونج لگ گئی ہے تے نکی جی سری لگ جاندی ہے تے 2 پونچھے لگ گئے نے اتے ریشم ورگی لوئی او گائی ہے تے ہون اس چوزے دی خوراک وہ جڑی زردی ہے نا آنڈے دے اندر اللہ اس زردی نو چوزے دی خوراک بنا دے دے اینو رب باندے نے رب ایل ساری دنیا اللہ پاک بنائیے سانجی ہور شریک نہ سانی کائیے مرگی دے وچ آنڈا نہ روشن دان اس دا روزی پہ دیندہ ایک نگران اس دا کیتی ڈائی فٹ تے رکھیا سچائے باہر نکلے چوں چوں کردہ بچائے بلی نو ویخ کے ماں وال پجدہ نسدائے آگیا دشمن مانو دس دائے سجل دشمن دی انو کنے گل سمجھائیے ساری دنیا اللہ پاک بنائیے چوزا انڈے دے اندر اللہ دے نے چوسیا بارا اللہ باری کو نہیں چھانی کونی تھوڑا کونی تے بوہ بھی کونی تے روشن دار فرمایا نکی جی چھانی دیتی تے اینو اندروں مارسو آنڈے دے اندروں چوزا آنڈے دے چھلکے نو ٹھونگا مار دا ہے چھلٹ ٹوٹ گئی چوزا باہر آ گیا یہ ان 17 چک ہی ہے نا تھوڑا 7 چک دے کہ پرائمری سکول چ نہیں ہے پڑھیا نہ ہائی سکول چ پڑھیا بلی نو ویندا ہے بھج کے ماں دے پراں چ لکدا ہے کہ نہیں اور رب نو چھڈ کے غیراں نو مشکل کشا کہنے والو مینوں دسو کیڑی ذات ہے جنہیں آنڈے دی سفیدی تے زردی نو مکس نہیں ہون دیتا وہ کون ہے جنہیں سفیدی دا چوزا بنا کے زردی نو دی خوراک بنایا وہ کون ہے جنہیں نو ٹھونگے مارن دیا جاچاں دسیاں نے تے کیڑی ذات ہے جنہیں نو سجن تے دشمن دی تمیز دیتی ہے بولو قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فأحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین ادھر میرے حال ویکھو ہو والحیو او جیوے جیوے نت جیوے ہو والحیو لا الہ الا ہوا فادوہ مخلصین لہ الدین الحمدللہ رب العالمین وہ رب العالمین ہے
جنہیں کائنات دے اندر ہر مخلوق نو دی جگہ تے رزق دیتا ہے. ہن اگے چلیے نا، چلیے اگے. ماں دے پیٹ دی پیکنگ کپ ہنیرے نے کیویں جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے. 360 جوڑ جوڑے تیری ماں نو کھڑاک نہیں آیا. وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ من سلالة من تین ثم جعلناه نطفة في قرار مكين ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم انشأناه خلقا آخر فتبارك اللہ احسن الخالقین. اللہ ترجمہ کیے ماں دے پیٹ دی پیکنگ کپ ہنیرے نے کیویں جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے. کاریگر کیویں اے گوشت ہڈیاں جوڑ دائے بند کمرے دے وچ مٹیریل لوڑ دائے پیشاں مار خاں چاہتی ویخ اوقات اپنی 9 مہینے والی لمبی رات اپنی. پانی دا ایک قطرہ بس گل سمجھائی ہے ساری دنیا اللہ پاک بنائی ہے. پوری دنیا دے مصور کٹھے ہو کے مٹی دے باوے بنا سکتے نے، لکڑ دیاں مورتیاں بنا سکتے نے، او لوگوں لوہے دے مجسمے بنا سکتے نے. کائنات دے اندر سونے دیاں مورتیاں چاندی دیاں مورتیاں بنا سکتے نے. اگر پانی دے قطرے تو انسان بنا سکتا ہے تو صرف رب رحمان ہی بنا سکتا ہے. یا ایوہ الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک. او انسانہ ماں دے شکم چ تیریاں اکھاں بھی بن گئیاں، کن بھی بن گئے. اکھاں بھی دو نے، کن بھی دو نے، ہاتھ بھی دو نے، پیر بھی دو نے، پر سر ایک کیے. اللہ سر کیوں ایک بنایا ہی؟ فرمایا تیرا سر بھی ایک ہے، میرا جھکان واسطے در بھی ایک ہے. ایک سر ایک در تے جھکدا سونا لگدا ہے، اے سر در در تے جھکدا سونا نہیں لگدا. اور دنیا چ ایک نماز ایسی بھی ہے جدے جی سجدہ رکوع نہیں، وہ کیڑی ہے؟ جنازہ. کیوں نہیں رکوع سجدہ کری دا؟ اگے میت ہے. میت نبی علیہ السلام دی ہوئے، ابو بکر و عمر دی ہوئے، علی حجویری دی ہوئے، سلطان باہو دی ہوئے، پیر عبدالقادر جیلانی دی ہوئے، اور میت بلے شاہ دی ہوئے، بابے فرید دی ہوئے. جدو میت 4 فٹ تائیں ادو رکوع سجدہ نہیں، جدو 4 فٹ ٹھائیں پھر رکوع تے سجدہ کیوں ہوئے؟ کو سمجھ آ رہی جے کوئی نہیں؟ اس واسطے میرے بھائیو اور رب العالمین چل ہن ذرا ویخ مجھا گاوانو گوبر پیشاب خون تے اونا تھاوانو. خون پیشاب دیاں اندر نیرانے کالے تھنا وچو نکلیاں چٹیاں تارانے. مکھن دودھ ملائیاں بندیا رجنائے جدوں بلائے مالک کنڈ کر بھجنائے. اللہ اکبر دی صدا بلند ہو رہی ہے. تو مسجد دے اگوں دی ننگ جانا ہے، مسیتے کیوں نہیں وڑدا؟ تے مائی تھلے کٹا چھڑنے ہیں، چھڑ دیو کہ کٹے تو بغیر ہی چو لیں دیو. ٹیکہ دے نہیں لاندے بول. ہاں ٹیکے نا، یہ ٹیکہ بھی ایک بہت بڑی لعنت ہے. انہوں تو ہی کی سمجھ دیو بڑی اچھی چیز ہے. جیڑا اللہ نے ایک طریقہ کار پیدا کیتا ہے وہ ہے کٹا، وہ دا جا انہوں تھلے سڈو. جدوں نے 2 منہ مار رہے پورا دودھ ہوانے چلا لینا، ہوانا بھریا گیا ہے. ہن کٹے نو پھڑ کے منہ تو کھچ کے نا تے جا کے مجھ دے اگے بن دیتا ہے. مجھ انہوں چوم دیئے نالے چٹ دیئے تے پھر کیا دیئے پتر چوب کر ساڑھے نہ ایویں ہونی ہے. بول دے نہیں
انہیں منہ پرتا کے گسے نہ ویکھیا میرا کالا تے میرے اگے بجیا تے پیچھے چٹا کون بہ گیا؟ انہیں تھن پھڑیا ماری دھار دے منہ تے انہیں منہ پرا کر لیا، اتوں آواز آئی تھوڑے ماں پترا نہ ہوئی زیادتی ہے پر پوچھل بھی نہیں ہلانی لت بھی نہیں ہلانی۔ بول دے یہ انہیں حوانہ تون لگا ہے ہون اللہ دے نے میری ربوبیت ویخ حوانہ دودھ نہ فل لے پریشر بھی بڑا ہے تھلے میں 4 بوتلاں فٹ کیتیاں نے بوتلاں 4 انہوں نے منہ بھی ٹھائے تھلے میں ٹکر بھی کوئی نہیں لایا پر میری ربوبیت ویخ میں کدی ایک قطرہ بھی زمین تے ڈگن نہیں ہو دیتا۔ ہون لگا دودھ چون جویں کیمرہ فٹ کتوں فٹ چون لگا اتو آواز آؤں دی من بین فرسم و دم لبنا خالصا شائغا للشاربین او دودھ چون والے آ میری ربوبیت ویخنا اینو رب باندے نہیں ایک پاسے گوبر دی نالی ہے پیشاب دی نالی ہے خون دیاں نالیاں نے درمیان چ دودھ دی نالی ہے اللہ دے نے میری ربوبیت ویخ میں کدی گوبر نو دودھ چ مکس نہیں ہون دیتا میں کدی خون دا قطرہ مکس نہیں ہون دیتا پیشاب دی چھٹ تیرے دودھ چ کدی نہیں پہن دیتی لبنن خالصن او خالص دودھ میں دینا تے سبیلا غیر اللہ دینا دیاں لانڈے ہیں خالص دودھ میں دینا تے کھیران غیر اللہ دینا دیاں پکا کے ونڈن دے ہیں ظالمہ لبنن خالصن خالص ہوئی ہے جڑا مجھ دے تھنا جو ڈریکٹ نکلے ہے یہ دے اندر 7 چک دے نلکیاں دا پانی پاک خالص نہیں نہر دا پاک خالص نہیں مسجد دیاں ٹوٹیاں تو پاک خالص نہیں زمزم پا دے پھر بھی خالص نہیں اور دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا جو ڈریکٹ نکلے ہے تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت جو ڈریکٹ نکلے ہے۔ ماشاءاللہ ماشاءاللہ پٹھیاں دے وچ دودھ مشینہ لگیاں نے کالے تھنا وچ ویکھو تارا بگیاں نے دودھ وچ دہیں تے دہیں وچ تھندائے مر جانے مالک زندہ ہے ٹھڈاں دے وچ پانڈے رکھے ہوئے نے مرگی دے وچ آنڈے رکھے ہوئے نے کتے بندا پیا بندہ کتے بندا پیا پرندہ اے مر جانے مالک زندہ ہے۔ اللہ اکبر۔ اور رب العالمین فرمایا دنیا دے لوگو رب و قضا ربک اگے دوجا پوائنٹ وَبِالْوَالِدَيْنِ احسانا میں پہلی گل لکھی تھی ہے رب نے اپنی عبادت نہ والدین نو منسلک کیتا ہے ہن اگے آئیے کوئی نبی ایسا نہیں جدی دعا والدین دے بارے چ نہ ہوئی ہوئے۔ حضرت نوح علیہ السلام انہوں آدم ثانی کیا جاندا ہے حضرت نوح علیہ السلام نو حضرت آدم تو بعد اس زمین دی دھرتی دے اتے آئے نے دے کون بولو حضرت نوح علیہ السلام آئے نے تے نبی نوح دی عمر کنی سی 1780 سال بعد نے کیا 1750 بعد نے کیا 1780 سال بالکل قوی مضبوط روایت ہے البدایہ ہن 1780 سال نبی نوح علیہ السلام کہیں دے نے ربنا اغفر لی ولی والدیا وَلِلْمُؤْمِنِينَ وَالْمُؤْمِنَاتِ وَلَا تَزِدِ الظَّالِمِينَ إِلَّا تَبَارًا۔ آدھے نے رب اغفر لی والی والدیا اللہ میرے بوڑھے والدین نو معاف کر دے۔ نبی نوح دینے تے حضرت ابراہیم علیہ السلام نے دعاواں کیتیاں جیڑیاں بے شمار اونا چک دعائے بھی ہے ربنا اغفر لی والی والدیا وللمؤمنین یوم یقوم الحساب۔ یہ تھے انہاں حدیث مصطفیٰ سن لو جیڑا بندہ نماز دے اندر دعا پڑھ دے جدوں بھی پڑھ دے آقا فرماندے نے اللہ دے ماں باپ دا ایک درجہ جنت بلند کر دے دے رہے وہ درجہ کڈا کوئے کما بین السماء والارض جنہ زمین آسمان دے درمیان خلائے ایڈا وڈا درجہ ہے تے بندہ 5 ٹائم جدو کہیں دے ربنا اغفر لی والی والدیا آسمان تو آواز ہوں دیئے تیرے ماں باپ دے 5 درجے میں جنت دے اندر بلند کر دیتے ہیں
ذرا غور کرو، اللہ کتنی بڑی دعا ہے. اور نماز پڑھنی چاہیے دعا جڑی. تو ہن دعا تو ادو ہی پڑھا گے جو نماز پڑھا گے، بول دیں. تو جی نماز واسطے مسیتے نہیں آنا، دعا کتوں پڑھنی ہے؟ بولو. تے اولاد کدوں مسجد آئے گی؟ جدو باپ بچپن چ بچیاں دی انگل پھڑ کے انہوں نے مسجد دے وچ واڑے گا. یہ بچپن چ وڑے پوری زندگی مسیت نہیں چھڈن گے، تو جی بچپن چ نہ آئے پوری زندگی مسیتے وڑن گے بھی نہیں. تو اولاد دعا ادو کرے گی جدو انہوں نے دین پڑھاواں گے، دین والے پاسے لاواں گے. پھر انشاءاللہ اولاد تیرے مرن تو بعد تیرے واسطے ثواب دا TCS جاری ہو جائے گا انشاءاللہ. اس واسطے اللہ ساڈیاں اولاداں نو دیندار بنائے. حضرت حافظ عبد المنان وزیر آبادی اکھاں تو نبی نے سن، تے قرآن دے حافظ، مسلم، ابو داؤد، ترمذی، بخاری، ابن ماجہ سب حدیثاں دے حافظ. شاگرد مولانا اسماعیل سلفی، شاگرد حافظ محمد گوندلوی، شاگرد سید داؤد غزنوی جیسے. لیکن دنیا تو باپ فوت ہوئے ہیں، خواب چ باپ ملیا ہے پتر عبد المنان دنیا چ قرآن تو پڑھنا ہے، جنت چ درجے میرے ودن ڈائے نے. ایتھے آن کے پچھتانا دجے پتر بھی نبی نے ہوندے انہوں نے بھی قرآن دے حافظ ہی بنا چھڑدا. یہ کوئی چھوٹی بات نہیں. نمبر 3 حضرت سلیمان علیہ السلام کی آندے نے بارش منگن واسطے نکلے، 70,000 دا لشکر نالے. حتی اذا اتوا علی واد النمل قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وهم لا یشعرون. فرمایا لوگو غور کیجئے، حضرت سلیمان کیڑیاں دی وادی جب پہنچے تے کیڑی کیڑیاں نو آندی یعنی اپنیاں رڈاں چ داخل ہو جاؤ. نبی سلیمان تے او دا لشکر آ رہا ہے تھوڑے کول، کتے تھوانو پیران دے تھلے مسل نہ دین. تے نبی سلیمان تے او دے ساتھیاں نو پتہ نہیں جے لگنا. یہ جدو کیڑی نے گل کئی تے کیڑی کی آندی ہے بھئی اللہم انی خلقم من خلقک، اللہ میں تیری مخلوق وچو مخلوق ہاں. اور 7 چک دے باسیو کیڑی نے کدے کولو منگے ہے ڈائریکٹ، بولیے اللہ کو. نبی سلیمان کولو نہیں منگیا. نبی نالوں اچا وسیلہ کائنات چ کوئی نہیں ہے، بھی نبی ہے. او بولو ہے بھی نبی دا بیٹا ہے، تے حکومت بھی پوری کائنات تے نبی سلیمان دی ہے. لیکن سلیمان کولو نہیں منگیا، ڈائریکٹ رب رحمان کولو منگے ہے. اوے اٹھ ویخ تے رکھ قرآن اگے، کیڑی رنی رب رحمان اگے. انہیں عرض نہیں کیتی سلیمان اگے، کہو لا الہ الا اللہ. اور بجے پیاس نہ شبنم چویاں تھی، ہیرے لال نہیں لب دے ٹویاں تھی. بابا پتنیوں منگی دے مویاں تھی، کہو لا الہ الا اللہ. اچھے تور جیا کوئی ٹیلا نہیں، سونے چن جیا رنگ رنگیلا نہیں. بابا رب جیا کوئی وسیلہ نہیں، کہو لا الہ الا اللہ. تے گل بڑی با کمال ہے، موتی لب دے نہیں بیابان وچوں، مچھی لب دی نہیں ریگستان وچوں. بابا پوت لب دے نیو قبرستان وچوں، کہو لا الہ الا اللہ. حال شور زمین وچ جونا کیوں، دانے پن کے زمین وچ بونا کیوں، اور تھن چھڑ کے تے پوشل چونا کیوں. مشرق دی مد ماری ہے نا، پوشل لمی ہے تھن چھوٹا للہ تار بول دینے. تے کیڑی دی گل نو سنیا نبی سلیمان نے، فتبسم ضاحکا من قولها وقال رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاه وادخلنی برحمتک.
نبی سلیمان نے کیڑی دی گل نو سنیا، نبی سلیمان ہس پے، بدل وس پے، نبی سلیمان تے او دے ساتھی نس پے۔ سمجھ آ رہی جی کوئی دھیان دینے اللہ میں تیرا شکر کیویں ادا کراں جڑی تو نعمت میرے تے کیتی ہے تے والا والدیا میرے والدین تے کیتی ہے۔ اپنی دعا جو مان باپ نو کڈیا نہیں، ایک اور نبی ہے یہ نام حضرت یحییٰ علیہ السلام، وَبَرًّا بِوَالِدَیْہِ، حضرت یحییٰ بھی اپنے بڑھے والدین نہ نیکی کرنے والے۔ بیر دا معنی کی ہے نیکی، محدثین نے نا احادیث دیا کتاباں دے باہر باب بر الوالدین کہ والدین دے بارے چ باپ ہے نیکی کرن دے بارے چ، والدین نہ نیکی کرن دے بارے چ۔ صحابہ نے پوچھے نا اللہ رسول سب تو افضل عمل کیڑا ہے؟ فرمایا صلاۃ لوقتہا، نماز نو دے وقت تے ادا کرنا۔ ثم ایون، پھر فرمایا بر الوالدین، والدین نہ نیکی کرنا نماز تو بعد دنیا دے اندر سب تو افضل ترین عمل بڑھے ماں باپ نہ نیکی کرنا ہے۔ اللہ اکبر۔ ایک نبی اور ہے ادھا نام ہے حضرت عیسیٰ علیہ السلام، قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکن اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا۔ آگے کیے وبرم بوالدتی، حضرت عیسیٰ بھی اپنی ماں نہ نیکی کرن والے ہیں۔ نبی یوسف مصر دے بادشاہ نے ماں باپ ہوندہ پائی ہوندے نے، ورفع ابویہ علی العرش وخروا لہ سجدا، جڑا بادشاہی دا تخت ہے او دے تے اپنے ماں باپ نو بٹھا دیتا ہے، او 11 ویر جڑے نے سامنے سجدے جے ڈگ پیندے نے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، مولانا یوسف پسلوری صاحب۔ تو ہاں میرا سا کڑایا بھائی، او بھائی اٹھو کھلو یار، توجہ ہے جی کوئی نہ نہیں، ایویں دے بندے بھی ہونے چاہیے، صحت ٹھیک رہی دی۔ تو میں بات کر رہا جننے نبی نے ہر نبی دی دعا چ اپنا والدین نو نہ شامل رکھیا ہے۔ گو باپ مشرک ہے نا، نبی ابراہیم دا باپ مشرک ہے نا، پوری زندگی مشرک باپ نو یا آباتی آکھیا ہے، یہ دا معنی ہے اے میرے ابا جی، اوے ابا کہہ کے نہیں بلایا۔ جیڑا والدین دا مؤدب ہے، سنو، جیڑا والدین دی خدمت کرتا ہے اللہ او دے رزق چ کمی نہیں آن دے دے، کیونکہ نبی پاک دی حدیث ہے جیڑا والدین دا خدمت گزارے اللہ انہوں 2 چیزاں عطا کر دینے۔ والدین دا جڑا خدمت گزارے اللہ او دی عمر بھی لمبی کر دیندے نے تے او دے رزق بھی اضافہ کر دیندے نے۔ سبحان اللہ، عمر لمبی رزق پھاٹک کھل جاندے تے بڑھے ماں باپ دی خدمت کر کے دعاواں لیاں ہون صحیح، کہ بابے دی نافرمانی کر کے کوئی بد دعا نہ للیا جے رہنا تیلا نہیں جے۔ تے ماں باپ دے مرن تو بعد بھی پوری زندگی ماں باپ دی دعا انہاں دے بچے نہ کم کرتی ہے۔ آگے آئیے، جڑا والدین دا خدمت گزار ہے نا، ایک دی عمر لمبی ہوندی ہے، رزق سے اضافہ ہوندہ ہے۔ تیجی گل، جڑا والدین دا خدمت گزار ہے اللہ او دی دعا نو رد نہیں کر دے، وہ مستجاب الدعوات ہوتا ہے۔ ہن تو ہاں پوچھنا پہ دی دلیل کرندہ اویس سی، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام نے فرمایا، صحیح مسلم دی روایت ہے، عمر جب تم مکے جائیں نا اتھے کہ کرندہ اویس آئے گا وہ دے کو دعا کرائیں اللہ وہ دی دعا رد نہیں کرتا۔ اللہ رسولہ دا عمل فرمایا وہ بڑھی ماں دا خدمت گزار ہے۔ سبحان بڑھی ماں دا خدمت گزار ہے۔ آقا دنیا تو چلے گئے، ابو بکر بھی دنیا تو چلے گئے، حضرت عمر دی خلافت دا دور ہے، مکے گئے، کرن تو قافلہ آیا، اویس نو لبیا، فرمایا اویس میرے واسطے دعا کر۔
اویس اگوں آندا عمر کی کر رہے ہو؟ نبی دے گوڈے نہ گوڈا لا کے ساری زندگی بہن والیا دعاواں تو کر، تو میرے کو کروا رہے ہیں؟ تو خلیفت المسلمین ہے تے نبی دے کھبے ساری زندگی تو زندگی گزار چھڑی ہے تے سجے ابو بکر رہے ہے تے تیریاں تو تمہیں ہی بڑیاں نے تے دعا میرے کو۔ فرمایا گل اے وے اویس، نبی دی زبان نبوت نے فرمایا سی کہ اویس کو دعا کرائیں مکے جائیں گا عمر، اللہ دی دعا رد نہیں کر دے۔ اویس جہان غلط ہو سکتا ہے، میرے محمد دی زبان غلط نہیں ہو سکتی۔ اور اے مسلک اہل حدیث ہے کہ دنیا دیا زباناں غلط ہو سکتیاں نے، ساڈے محبوب دی زبان غلط نہیں ہو سکتی۔ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں، سونا ایہو جہا جگ وچ لبدا ہی نہیں۔ آکھے آپ خدا جبریل تو جا، میرے نبی نو لے آ فلک سجدا ہی نہیں۔ آئیے ذرا غور کیجئے نا، میرے پیغمبر علیہ السلام دے عمر نے کی کیا ہے؟ اویس دعا کر، دعا کیڑی کرائی؟ پہ مکے دے پہاڑ سونا بنا دے اللہ، یا منو دولت دے دے؟ نہیں، دعا کی ہے۔ جدو میں مسلم دے الفاظ پڑھے میری آنکھاں آنسواں تر ہو گئیاں۔ او عمر جنہوں نبی نے 17 مرتبہ جنتی آکھے ہے، او عمر جڑا زمین تے مشورہ دیندہ ہے تے عرش تو قرآن بن کے محمد دے قلب عطر تے نازل ہوندہ ہے۔ او عمر، حضرت عبداللہ بن مسعود نے فرمایا سی آج عمر دنیا تو چلا گیا ہے، پوری دنیا دا علم ایک پلڑے چ، عمر تیرا علم ایک پلڑے چ، پوری کائنات دا علم مل کے عمر تیرے علم دا مقابلہ نہیں کر سکدا۔ او عمر جدے بارے چاکا نے جنت محل ویکھیا ہے، ایک بی بی ہے جڑی وضو پہ کر دی ہے، پوچھیا جبریل ہے کون ہے کدا محل ہے؟ سونے آئے عمر دا محل ہے تے جڑی بی بی وچ وضو کر رہی ہے حور ہے، اے عمر دا انتظار پہ کر دی ہے۔ آقا فرماندے نے عمر میں داخل لگا ہن منو تیری غیرت یاد آ گئی۔ فرمایا عمر کی آندے نے اویس دعا کر اللہ عمر دے گناہ معاف کر دے۔ اللہ دعا کرائی کہ اللہ میرے گناہ معاف کر دے۔ ہن یہی اویس ہے، ایک وقت کہنے لگا اللہ رسول میں تھوڑا چہرہ ویکھ کے صحابی رسول بننا چاہنا، ہن رہا نہیں جاندا تے صحابیت دا منصب کڈا وڈا ہے؟ بولیے پتہ جی؟ او پتہ جی؟ آقا فرماندے نے عمر نو دی عبادت ایک پلڑے چ تے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے چ۔ عمر نو دی عبادت میرے صحابی دے ایک نظارے دا مقابلہ نہیں کر سکتی۔ اللہ ایک نظارے۔ اور پھر آقا نے فرمایا لا تمس النار مسلما رعانی او رعا من رعانی، لوگوں اس بندے نو جہنم دی آگ چھوئے گی بھی نہیں جنہیں ایمان دی حالت چ مینوں ویکھیا ہے، انہوں بھی نہیں چھوئے گی جنہیں میرے ویکھن والے نو ویکھیا ہے، میرے ابو بکر و عمر نو ویکھیا ہے۔ اگے فرمایا طوبی لمن رعانی، خوشخبری دے دیو جنت دی جنہیں ایمان دی حالت چ مینوں ویکھیا ہے۔ طوبی او رعا من رعانی، انہوں بھی خوشخبری دے دیو جنہیں میرے ویکھن والے صحابی نو ویکھیا ہے۔ ہن جنہیں ویکھ کے ایمان لے آندا انہوں جنت دی ایک دفعہ خوشخبری، تے جنہیں منو بغیر ویکھن تو منیا انہوں جنت دی 7 دفعہ خوشخبری۔ سانو جنت دی کنی دفعہ خوشخبری ہے؟ 7 دفعہ۔ اللہ اکبر۔ آقا فرماندے نے اویس تیری ماں زندہ ہے؟ جی اللہ رسول ماں تے جی زندہ ہے۔ فرمایا بڈھی ماں دی خدمت کر، تیری میری ملاقات جنت دے دروازے تے ہی ہو جائے گی۔ جاؤ احادیث دیاں کتاباں اٹھائیے، نبی دیکھ صحابی نے حضرت جہمہ رضی اللہ تعالی جہاد واسطے نکلے، نبی علیہ السلام کو آیا اللہ رسول میں جہاد تے جانا چاہنا، فرمایا ماں زندہ ہی؟ جی اللہ رسول زندہ ہے۔ فرمایا بڈھی ماں دی خدمت کر، اللہ تینوں جہاد دا ثواب ایتھے ہی عطا کر دے۔ ایک صحابی ہجرت واسطے نکلے ہے تو دے بڈھے ماں باپ رو رہے نے، یہ ہجرت کر کے چلا ہے۔ نبی علیہ السلام نے مل آندا اللہ رسول میں ہجرت دا ارادہ کر لیا، میں جانا ہے، لیکن میرے امی ابو بڑا رون رہے نے۔ آپ نے فرمایا جا کے اپنے ماں تے باپ نو ہسا،
اللہ تینوں ہجرت دا ثواب اتھے ہی عطا کرے۔ یہ کوئی چھوٹا عمل ہے؟ اسی انہوں معمولی عمل سمجھنے۔ اگے آئیے آخری بات میں کراں۔ حضرت ابراہیم علیہ السلام نے پوری زندگی مشرک پیو نو ابا جی تو علاوہ نہیں بولے۔ یہ قرآن دی نص ہے۔ پوری زندگی بلایا یا آباتی یا آباتی، ابا جی ابا جی۔ کہ باپ نے کیا نا لَأَرْجُمَنَّكَ وَاهْجُرْنِ مَلِيًّا، میں تینوں پتھر مار مار کے رجم کر دیاں گا۔ تے اگوں متھے تے سلوٹ نہیں پائی تے کی کیا ہے؟ قَالَ سَلَامٌ عَلَيْكَ سَأَسْتَغْفِرُ لَكَ رَبِّي، ابا جی سلامتی ہوئے، تھوڑے واسطے میں رب کو بخشش ہی منگاں گا۔ کیسا انداز ہے یار، ابراہیم خلیل الرحمان دا پیو مشرک کے بت کڑ کڑ کے ویچ دے، لیکن وہ دے باوجود ابا جی تھوڑے واسطے بخشش ہی منگاں گا۔ باپ نے کیا پتھر مار کے رجم کر دیاں گا، تو میرے علاوہ دی توہین کرن تو بعد اگو گرم نہیں ہوئے۔ پھر ایک وقت آیا ہے پوری زندگی مشرک پیو دی خدمت کی تھی ہے، تے ابا جی کیا ہے؟ تے اللہ نے کیا ابراہیم ہن تینوں پتر ایسا دیاں گا جدا نا اسماعیل ہوئے گا، وہ دے اتوں دی ٹرک بھی ننگ جائے تھلے اسی نہیں کرے گا۔ فَلَمَّا بَلَغَ مَعَهُ السَّعْيَ قَالَ يَا بُنَيَّ إِنِّي أَرَى فِي الْمَنَامِ أَنِّي أَذْبَحُكَ فَانظُرْ مَاذَا تَرَى قَالَ يَا أَبَتِ افْعَلْ مَا تُؤْمَرُ سَتَجِدُنِي إِنْ شَاءَ اللَّهُ مِنَ الصَّابِرِينَ۔ فرمایا پترا 9 سال دی عمر ہے حضرت ابراہیم علیہ السلام حضرت اسماعیل علیہ السلام دی، تے آندے نے پترا اج منوں 3 دن ہوئے نے خواب آ رہی ہے، تینوں میں اللہ دے راہ چ ذبح پیا کرنا وا۔ ہن اج دے پتر نو پیو آکھے پتر منوں خواب آ رہی ہے میں تینوں ذبح پیا کرنا، انہیں کہنا ابا منوں بھی خواب آئی ہے میں تینوں چھری پیا پھر۔ ہن تے ایویں نہیں آندے نے نا، ابا تیرے نال پیار بڑا ہے، پیار بڑا ہے، بڑی محبت ہے ابا تیرے نال بڑا پیار ہے۔ پتر ہی تو پانی دا گلاس تے پھڑا، نہیں ابا پیار بڑا ہے، گلاس پانی دا لین ٹر گیا، تیری زیارت تو محروم رہا ہے، پیار بڑا ہے۔ بولتے نہیں اس طرح ہی ہے۔ اور ظالموں جس باپ نے خون پسینہ لا کے تینوں جوان کیتا ہے تو اس پیو نو دعائی واسطے بھی پیسے نہیں دیندا۔ نبی علیہ السلام دی حدیث ہے نبی حریرہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا اتخذ الفیء دیولا والامانت مغنما والزکاة مغرما وتعلم لغیر الدین واعطا الرجل امرأته واقع امہ وادنا صدیقہ واقصا اباہ وظہرت الاصوات فی المساجد وساد القبیلۃ فاسقهم وکان زعیم القوم ارذلهم واکرم الرجل مخافۃ شرہ وظہرت القینات والمعاذف وشربت الخمور وظہرت القینات والمعاذف۔ فرمایا لوگو وَلَانَ آخِرُ هَذِهِ الْأُمَّةِ أَوَّلَهَا فَارْتَقِبُوا عِنْدَ ذَلِكَ رِيحًا حَمْرَاءَ زَلْزَلَةً وَخَسْفًا وَمَسْكًا وَقَذْفًا وَآيَةٍ تَتَابَعُونَ كَنِظَامٍ قُطِعَ السِّلْكُ۔ فرمایا قرب قیامت نبی علیہ السلام نے 15 برائیاں بیان کیتیاں گناہ، انہاں دے وچ ایک گناہ بھی ہے کہ دوستاں نو قریب کیتا جائے گا تے پیو نو دور کیتا جائے گا، یاراں نہ تکے کباب روسٹو چرگے مرگے بھی چلن گے، یاراں نو سوٹ لے کے دے گا جتیاں لے کے دے گا، لیکن پیو دعائی واسطے پیسے مانگ لے گا، کہے گا ابا ہے ہی کوئی نہیں، ہو نہیں رہا کہ باہر اولادہ ایسیاں بھی ہے۔ ساڑھے شیخو پورے چوری منشا گوپیرا نے انہاں دے بچیاں نے 3.5 کروڑ دی گڈی اپنے پیو نو لے کے دی تھی، ابا جی تو ہے تے آج تو بعد بہنا ہے ادھے تے بہنا ہے۔ وہ کہنا پتر یہ 4-5 کلومیٹر سفر کر دیئے تے منو یہ پایا تیل بھی تو ہی دینا ہے۔ کہنے لگے بھائی تیل بھی ساڑھا ہی ہے، جس رب نے 3.5 کروڑ دی گڈی دی تو تیل نہیں دے گا، یہاں لئی تھوڑے واسطے یہ دے تے تسی بیندے پھب دے ہو، یہ بھی تے اولاد ہے نا، تے وہ بھی تے اولاد ہے۔ پوری زندگی باہر گزار کے آیا پیو، اولاد واسطے کماندہ رہا سعودیہ چ، مکان بنے ہیں، کوٹھی بنی ہے، جائیداد بنی ہے، جدو پیو باہروں آیا اولاد نے مار کے گھروں کر چھڑیا فٹ پاسا دے رولدا پھردا ہے، وہ بھی تے باپ ہی ہے نا۔ ایک مثال نہیں
ہزاراں مثالاں نے. اور شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ خطیب پاکستان گزرے نے 85 سال قرآن سنایا, لیکن عروج نو زوال نہیں آیا. کیوں نہیں آیا؟ جدو ہندوستان تے پاکستان بنیا نا, شیخ القرآن نے اپنے پیو نو اپنے کندھیاں تے چوک کے پاکستان لے آئے. پھر کانے والا ڈیرا ہے شیخو پورے دے قریب, تقریباً کوئی 7-8 کلومیٹر سفر بنتا ہے. ہر جمعے پیو نو کندھیاں تے چکنا, شیخو پورے شہر چ ایک قدس مسجد اتنے لیا ہونا, جمعہ پڑھانا, پھر پیو نو کندھیاں تے چکنا, پھر واپس لے کے جانا پیدل. پیو کی آندا سی, پیو نے کہنا محمد حسین تو منو تنگاڑ اپنے کندھیاں تے چکیا ہے, رب تینوں جہازاں تے چکی پھرے گا. آخری عمر تک جہازاں دے سفر نہیں مکے. جیڑا ماں باپ دی قدر کردا ہے, عزت کردا ہے, احترام کردا ہے, ادب کردا ہے, اللہ انہوں دنیا دے اندر 4 چند نہیں بلکہ 8 چند لا دیتا ہے. میرے والد محترم بیمار ہوئے, میں اپنے والد دا پخانہ خود دھوتا ہے, میں نہاندا خود رہا, زیر ناف وال خود صاف کرتا رہا. لیکن میرے باپ نے دعاواں کیتیاں, پتر تو منو اپنی تلیاں تے اٹھایا ہے, رب تینوں بھی جہازاں تے چکی پھرے گا. اج کیڑی چیز ہے جڑی دنیا دی رب نے منو نہیں دیتی؟ بولیے. 3 بجے تک بھی میں سٹیج تے ہونا تے دنیا بیٹھی ہے, انہوں لے کے آؤ سٹیج تے بٹھاؤ سو, آخری تقریر انہیں کرنی ہے. 4 بجے تک لوگ بیٹھے نے. وہ میرا کمال نہیں, میرے ماں باپ دیاں دعاواں دا کمال ہے. نوجوانوں اگر چاہتے ہو کہ دنیا دے اندر اللہ ہر چیز ہر نعمت نہ نوازے, پھر وہ دی ایک کوئی شرط ہے کہ اپنے بڑھے ماں باپ دی خدمت کرو, کائنات تھوڑی مطیع ہو جائے. ہاں دیکھو نا, پتر منو خواب آیا, اچھا ابا جی یہ نہیں کیا سوچ کے دساں گا, نہیں, یا اباتی فعل ما تؤمر, ابا جی جویں تسی آندے ہو, جویں تسی آندے ہو, جویں اللہ نے کیا اویں کر گزرو. یا اباتی فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ, اگر اللہ نے چاہیا تو میں صابرہ چ ہوواں گا. کار لے گئے, حاجرہ نو کیا حاجرہ سرما پا دے, کنگی وا دے, نہلا دے. تے بیٹا عمر 9 سال ہے, تے پچھلی عمرے ملے ہے 90 سال دی عمر ہے بھی ایکو ہے. بڑا وڈا پیپر ہے, بڑا وڈا امتحان ہے. تے بی بی حاجرہ دے کولوں سرما پوا کے, کنگی وا کے, نہلا کے, کپڑے پا کے, ہاتھ چ چھری تے رسا لیا ہے, اسماعیل انگلی نہ لا لیا, تے مینا دی طرف نکل پیندے نے. پچھوں شیطان ہوندا ہے, حاجرہ تینوں پتہ لگا ابراہیم کدھر گیا ہے, وہ تے پتر نو انگل نہ لا کے لے گیا ہی ذبح کرن واسطے, وہ چھری تے رسا نال لے گیا ہے. حاجرہ آندیاں نے کوئی گل عقل دی کر, کدی پیوواں نے بھی پتراں نو چھریاں پھیریاں نے. آندا جی وہ تے مینوں اللہ نے کیا, ابراہیم آندا مینوں اللہ نے کیا ہے. تے بی بی حاجرہ کی آندیاں نے جے اللہ نے کیا تے سن, ایک بیٹے دی جگہ جے کر ہوون لاکھ ہزاراں, میں او بھی حکم الہی کارن ایک ایک کر کے واراں. ادھروں آؤندا اسماعیل کو ایتھے واپس نہیں جاندی, جمرہ اولا تے آؤندا ہے. میرے خلیل نے 7 کنکر پھڑے, بسم اللہ اللہ اکبر پڑھ کے نو مارے, پھر جمرہ وسطیٰ تے آیا, پھر 7 کنکر مارے, جمرہ اخرى تے آیا, پھر 7 مارے. عرشاں تو آواز آؤندی ہے, خلیل تو شیطان نو رستے چو ہٹان واسطے 21 کنکریاں ماریاں نے, میں تیریاں 21 کنکریاں نو قیامت تک اپنے حج دا حصہ ہی بنا چھڑے آئے. ایک کر دیاں عداواں دا نا حج ہے, صرف خلیل دے کر دیاں عداواں دا. باپ تے بیٹا آمنے سامنے کھڑے نے, ابا جی چھری تیز کر لو. آقا کی فرماندے نے جدو جانور نو ذبح کرنا چھری تیز کرو. ابا جی میری لتاں باواں نو چنگی طرح بن لے آجے, تسی چھری پھیرو گے میں تڑفاں گا, تے کتے تڑف دیاں میرے خون دے چھٹے تیرے تہمت تے پہ گئے. اسماعیل کتے قیامت نو گستاخاں چوں نہ اٹھایا جائے.
ابا جی اپنی اکھ تے پٹی بن لیا جے تے مینوں منہ دے منہ لٹایا جے پترا اکھ تے پٹی کیوں بننا؟ فرمایا میرا معصوم چہرہ تھوڑی نظر چاہے گا کتے میری محبت اللہ دی محبت تے غالب نہ آ جائے۔ ادھروں سلاواں ہو رہی نے ادھروں آسمان تے ہل چل مچ گئی ہے۔ اللہ کی لگا کرن بڈھے پیو دے کولوں پتر دے گلے تے چھری پھران لگے، فرشتے ہل چل مچ گئی ہے۔ فرمایا میرے فرشتیو تھانوں بھی پتہ نہیں تے او جڑے دوویں پیغمبر باپ بیٹا نبی نے پتہ انہاں نوں بھی نہیں۔ اگر نبی ابراہیم نو علم غیب سی چھری نہیں پھرنی پھر امتحان کا دا؟ اگر اسماعیل نو پتا سی میرا گلا نہیں کٹیا جانا پھر لوگو امتحان کا دا تے ادب کا دا؟ اللہ اللہ اللہ۔ پہلی وصیت اسماعیل فرمائی چھری نو تیز کر لو خلیل الہی تسی کمزور متا وڈے نہ کائی ہووے تکلیف میرے تائیں۔ دجی وصیت بنو لتاں باہاں بھی میریاں زبا دے ویلے تڑفاں چار چفیریاں اوے خون نہ پہ جائے اتے چادراں تیریاں ہواں بے ادباں وچوں نائی۔ تیجی وصیت تھوڑی عمر وڈیری ہے تھوڑے ہتھی ہن موت آونی میری ہے صبر کمایو رکھیو وڈی دلیری ہے صبر بغیر چارہ نائی۔ چوتھی وصیت حضرت بھول نہ جاونا میرا سلام میری ماں نو پہنچاونا۔ چوتھی وصیت حضرت بھول نہ جاونا میرا سلام میری ماں نو پہنچاونا۔ آن کے چھیتی ٹور چلیا پراؤنا خدمت دا موقع ملیا نہیں۔ پنجویں وصیت حضرت کرم کماویو لہو بنا کڑتا میری ماں نو پہنچاویو صبر کماوے اے نصیحت فرماویو صبر بغیر چارہ نہیں۔ چھویں وصیت میرے ہانی میرے نال سن کھیل دے پھر دے سا کٹھے جیویں پھول نے رویل دے آن کے گھر ساڑے ٹیل دے تکلیف ہوئے گی اماں تائیں۔ ستویں وصیت جے پوچھن بچہ کتھے گوایائی آکھیو میں او دے کول چھڑ آیائی جو تیتھوں تے میتھوں چنگا رکھے گا سایائی ضائع کرے گا ہرگز نائی۔ اللہ اکبر کبیرہ۔ ایسرا لٹا لیا منہ دے منہ چھری نو چلانا شروع کر دیتا ہے تے چھری چل دی نہیں۔ چھری ابراہیم آندے نے چھری چل دی نہیں تے چھری آندی ہے خلیل میں تیری مننا کہ رب جلیل دی مننا۔ چھری نے دسیا جو خلیل چاہے او نہیں ہندا جو جلیل چاہے اور جو نبی چاہے او نہیں ہندا جو رب چاہے او ہی ہندا ہے۔ چھریے چل دی نہیں نرم گلے میرے اسماعیل دا کٹ دی کیوں نہیں؟ فرمایا منو قدرت نے منع کر دیتا ہے۔ جدو فطرت دے مقابلے قدرت آ جاندی ہے فطرت ناکام ہو جایا کر دیئے۔ آگ دی فطرت جلانا ہے سالنا ہے لیکن مقابلے قدرت آئی تے نار گلزار بن گئی۔ پانی دی فطرت ڈوبنا ہے لیکن انہیں نبی یونس نو ڈوبیا نہیں، مقابلے قدرت آئی نا۔ ادھروں چھری چل دی نہیں تے چھری چلائی جا رہے نے آواز ہوں دیئے فَلَمَّا أَسْلَمَا وَتَلَّهُ لِلْجَبِينِ وَنَادَيْنَاهُ أَن يَا إِبْرَاهِيمُ
قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین ان ھذا لہو البلاء المبین وفدیناہ بذبح عظیم وترکنا علیہ فی الآخرین سلام علی ابراہیم۔ او کیا سی نا پیچھے، اذ قال لہ ربہ اسلم قال اسلمت لرب العالمین۔ اے ابراہیم فرما بردار ہو جو اللہ ہو گیا؟ فرمایا نہیں، نمرود دی عدالت چ جا کے میری عقائد دا اعلان کر دے، اللہ کر دیتا ہے، ہن بھی فرما بردار ہویا کہ نہیں؟ فرمایا نہیں، قوم دے سامنے میرا عقائد ڈنکا وجا دے، توحید دا اللہ وجا دیتا ہے، ہن بھی فرما بردار ہویا؟ نہیں۔ فرمایا چیخا چ چھال مار دے، اللہ مار دیتی ہے، ہن بھی فرما بردار ہویا کہ نہیں؟ فرمایا نہیں۔ فرمایا اپنا ملک چھڈ کے دوجے ملک چلا جا، اللہ ٹر گیا، فرما بردار ہویا کہ نہیں؟ فرمایا نہیں۔ اپنی جوان بیوی تے بچے نو جنگل بھی آبان چ چھڈیا، نال شرط یہ وے جدو اینو چھڈ کے تو واپس ہونا پیچھے مڑ کے نہیں ویکھنا۔ جوان بیوی تے معصوم جیا پھل، او بے وادن غیر ذی زرعن، تے جدو اس طرح واپس ہوئے نا چھڈ کے تے اماں جی حاجرہ پیچھے دوڑ دیا، پتہ کیا آندی نے؟ کدے حوالے کر کے ٹریاں پیاریا، کدے حوالے کر کے ٹریاں پیاریا، درندیاں دے جنگل وچ سانو تو اتاریا، نبی نے پیشا مڑ کے دھیان نہیں ماریا، ٹوریا اونٹ واؤ وائیں پجا، جد اونٹ حضرت پیشا نہ ویخ دے، کھلو گئی ہے مائی ویخ، لکھنے نے لیکھ دے، تسی رب دے حکموں سانو ایتھے او چھیک دے، یا دیتی سزا ساڑے تائیں۔ نبی ابراہیم صفا دی پہاڑی تے چڑھے، تھلے تھوڑے جے اترے، ہاتھ چوک لے، اکھاں چو آنسو نے، آندے نے اللہ بے وادن غیر ذی زرعن عند بیتک المحرم، اللہ تیرے گھر دے کول میں جوان بیوی تے معصوم بچہ چھڈ کے ٹر چلے آواں، اللہ ہن وی فرما بردار ہویا کہ نہیں؟ فرمایا نہیں۔ فرمایا ہن اس بچے نو میرے راج میں چھری پھیر دے، ذبح کر دے۔ جدو بچے دے گلے تے چھری رکھی ہے نا، پھر اے نہیں پوچھا اللہ فرما بردار ہویا کہ نہیں؟ اتو ڈائریکٹی آواز آؤندی ہے فلما اسلما وَتَلَّهُ لِلْجَبِينِ وَنَادَيْنَاهُ أَن يَا إِبْرَاهِيمَ قَدْ صَدَّقْتَ الرُّؤْيَا إِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ إِنَّ هَذَا لَهُوَ الْبَلَاءُ الْمُبِينُ وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ۔ میرے خلیل، میرے پیپر چو تو 100/100 نمبر لے کے پاس ہو گیا ہے، اور میں تینو ایدہ صلہ کی دیتا ہے قیامت تک جنیاں قربانیاں ہون گیاں تینو برابر دا ثواب دیندہ رہواں گا۔ تے اسماعیل تینو صلہ کی دیتا ہے، تو اپنے باپ دی خدمت کیتی، ادب کیتا ہے، میں ہون بنی اسرائیل چو نبوت چوکے تیرے خاندان چلے آکے تے میں گو نبوت دا دروازہ بند کر دیتا ہے، قیامت آ سکتی ہے تیرے خاندان چو نبوت نہیں جا سکتی۔ ماں پیو تائیں جڑکی نائیں تے اوف نہ کری مولے، اوے
ماں پیو جس دم حکم سناول تے بیٹا جلد قبولے ماں پیو تائیں جڑکی نائی تے دبکا مول نہ ماری کر کے خدمت تابع داری تے دل انہاں دا ٹھاری اللہ عمل دی توفیق دے اگر ہم اس قرآن کو پہاڑوں پر نازل فرماتے وہ خوف سے ریزہ ریزہ ہو جائے یہ کیڑی کوئی ایڈا سوال ہے بھائی یہ قرآن جیڑا ہے نا اللہ نے انسان تے نازل کیتا ہے انسان تے انہیں چک لیا ہے اگر یہی قرآن اسی پہاڑاں دے اتارتے تے او جڑے پہاڑ نے وہ اللہ دے ڈر دے نال ہی ریزہ ریزہ ہو جاندے یعنی پہاڑ بھی قرآن دا بوجھ برداشت نہیں کر سکے یہ جواب ہے اصل کہ پہاڑاں نے قرآن نو چکن تو انکار کر دیتا ہے ٹھیک ہے انسان نے کیا میں چک لی نا تے چک کے ان کی کیتا ہے قرآن نو ٹھپ کے نا تے باری چ رکھ چھڑیا ہے تے پڑھ دے پڑھ دے ہی کو نہیں تے قرآن دا ڈر بھی کو نہیں ہو کہ کوچے نو کیا نا پہ قرآن اٹھائے گا انہوں نے کہا کون سا قرآن ہے انہوں نے کہا قرآن انہوں نے کہا 20 لے آؤ میں 20 اٹھا لیتا ہوں اس کا کیا مطلب ہے تے اسی تے قرآن نو ٹھپ کے رکھ چھڑنے ہیں اگر اے ہی قرآن جی میں آیا نا کہ بعض دل اینے سخت نے کہ اینے پتھر بھی سخت نہیں تے بعض پتھر ایسے نے جنہاں دے وچوں اللہ دے ڈر دی وجہ تو چشمے جاری ہو جاندے نے اللہ دے ڈر دی وجہ تو انہاں پتھراں جو چشمے اللہ نے جاری کر دیتے نے تے لیکن بعض دل ایڈے سخت نے انہاں دے اتے قرآن اثر کردا ہی نہیں انہاں نے جنہ مرضی قرآن سناؤ انہاں نے فائدہ دیندا ہی نہیں یہ اللہ دی عطا کردہ چیز ہے اللہ تعالیٰ عمل دی تو ایک بچی بیمار ہے دعا کرو اللہ انہوں شفا عطا فرمائے الحمدللہ رب العالمین والمتقین والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما اللهم اشف مرضانا مرضى المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات عظیم الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء اللہ یغادر سقما اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما اللہ جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما جنہیں اس مجمع بے اولاد نے نیک اولاد نصیب فرما جنہیں دنیا تو چلے گئے اللہ انہاں دی بخشش فرما اللہ ساڈے حالات تے رحم فرما اللہ سنو ماں باپ دا خدمت گزار بنا اللہ طارق وٹو صاحب دے والد محترم دی قبر نو جنت دی کیاری بنا اللہم ادخلہ الجنت الفردوس وعیذ من عذاب القبر ومن عذاب النار اللہم نور قبرہ اللہم برد قبرہ اللہم وسع قبرہ اللہم اجعل قبرہ روضۃ من ریاض الجنہ اللہم حاسبہ حسابا یسیرا اللہ جنہ جنہ دے میرے سمیت والدین دنیا تو چلے گئے اللہ انہاں دی بخشش فرما اللہ جنہ دے والدین حیات نے صحت و عافیت علی لمبی زندگی عطا فرما اللہ شرک و بدعات دا کلا کما فرما توحید و سنت دا عالم بلند فرما اللہ طارق وٹو صاحب انہاں دے پائیاں دا پروگرام کروانا اللہ اپنی بارگاہ قبول فرما اللہ انہاں دے رزق مال و جان اولاد چلا برکات نازل فرما میرے اللہ جو سنایا اللہ عمل دی توفیق عطا فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی